سبحان اللہ کھو فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ دے قرآن دا حکم میں نبیاں دے پیچھے چل، صدیقاں دے پیچھے چل۔ انعم اللہ علیہم من النبیین، اللہ پاک نے جنہ تے انعام کیتا ہے اور نبی نے، صدیق نے، والشہداء والصالحین، او شہید نے تے صالحین نے۔ سورۃ فاتحہ دے اندر اللہ فرماتا ہے صراط الذین انعمت علیہم، راستہ اونا لوگاں دا جنہاں تے میرا انعام ہویا، اونا دے راہ تے چل، نبیاں دے پیچھے چل، صدیقاں دے پیچھے چل۔ ایمان والیا اللہ کو ڈر، وکونوا مع الصادقین، صدیقاں دی صحبت اختیار کر لے، سچیاں دی سنگت دے اندر آ جاؤ، سچیاں دی نسبت اختیار کر لے۔ میں کیا جڑا صدیق نو مندا ہی نہیں او جنت وچ کیویں جاوے گا؟ جڑا صدیق نو نہیں مندا اوندا راستہ سیدھا راستہ کیویں ہو سکدا ہے؟ جڑا سچیاں نو نہیں مندا اوندا راستہ انعام یافتہ بندیاں دا راستہ کیویں ہو سکدا ہے؟ اگے فرمایا والشہداء، شہیداں دے راستے تے چلو، جڑا حضرت امام علی مقام امام حسین نو معاذ اللہ امام الشہداء نہیں مندا، جڑا حضرت امام حسین نو امام نہیں مندا، جڑا حضرت امام حسین نو شہید کربلا نہیں مندا، آندا حسین باقی یزید دے جناب والا مقابلے دے اندر حضرت امام حسین نو باقی بھی ہوندا ہے تے کربلا دے متعلق ہوندا ہے عقیدہ ہے کہ دو شہزادیاں دی جنگ، ایک شہید ہو گیا ایک زندہ رہ گیا، اوندا زندہ راہ کیویں ہو سکدا ہے؟ او شہیداں دے راستے تے کیویں چل سکدا ہے؟ ایندا مطلب ہے اللہ تبارک و تعالی دے دسے ہوئے راہ تے چلن واسطے نبیاں دے متعلق عقیدہ ٹھیک ہونا چاہیدا ہے، پھر سیدھا راہ لبے گا۔ اللہ تبارک و تعالی دے دسے ہوئے راہ تے جناب والا صدیق دے متعلق عقیدہ ٹھیک ہونا چاہیدا ہے، پھر سیدھا راہ لبے گا۔ اللہ تبارک و تعالی دے دسے ہوئے راہ تے چلن واسطے جناب والا شہیداں دے متعلق عقیدہ ٹھیک ہونا چاہیدا ہے، نبی دے متعلق بھی عقیدہ ٹھیک ہوئے، حضرت ابوبکر صدیق دے متعلق بھی عقیدہ ٹھیک ہوئے، جناب والا سید الشہداء حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دے متعلق بھی بندے دا عقیدہ سچا تے سچا تے خراب ہوئے۔ اس کے بعد فرمایا والصالحین، پھر یہی ہو نہیں ہے، اس کے بعد ولیاں دے متعلق بھی عقیدہ ٹھیک ہوئے، حضرت دادا گنج بخش علی حجویری دے متعلق عقیدہ ٹھیک ہوئے، بابا فرید الدین مسعود گنج شکر دے متعلق بندے دا عقیدہ ٹھیک ہوئے، پیر مہر علی شہنشاہ گولڑا دے متعلق عقیدہ ٹھیک ہوئے، حضرت خواجہ خواجگاہ خواجہ معین الدین چشتی اجمیری دے متعلق عقیدہ ٹھیک ہوئے، حضور غوث سمدانی محبوب سبحانی قرب ربانی شیخ عبدالقادر جیلانی دے متعلق عقیدہ ٹھیک ہوئے، صالحین دے متعلق عقیدہ ٹھیک ہوئے، اللہ دے ولیاں دے متعلق عقیدہ ٹھیک ہوئے۔ پھر قرآن نے جڑیاں چار ہستیاں جڑیاں چار ذاتاں بیان کیتیاں نے انہاں تے عمل ہو جائے گا، اسی پھر نبیاں دے راہ تے بھی ٹر پواں گے، نبیاں دے نال نال اسی صدیقاں دے راہ تے بھی ٹر پواں گے، صدیقاں دے نال نال اسی شہیداں دے راہ تے بھی ٹر پواں گے، شہیداں دے نال نال اسی صالحین دے راہ تے بھی ٹر پواں گے، تے الحمدللہ اسی فخر نال آنے آؤ، سر اونچا کر کے آنے آؤ، اہل سنت والجماعت سنیاں دی جماعت تو وہی ہے جنہاں دا عقیدہ نبیاں دے متعلق قرآن دے مطابق ہے، جنہاں دا عقیدہ صدیق دے متعلق قرآن دے مطابق ہے، جنہاں دا عقیدہ شہیداں دے متعلق قرآن دے مطابق ہے، جنہاں دا عقیدہ اولیاء دے متعلق قرآن دے مطابق ہے۔ اسی اللہ دے فرمان نو بھی مننے آؤ، محمد دے فرمان نو بھی مننے آؤ، تے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے۔
الحمدللہ سے نبیاں نو بھی بول لو، نبیاں نو بھی منن والے، صدیق پاک نو بھی بولو تو سی، ہاں صدیق پاک نو بھی سچیاں نو سچا ہی مندا ہے نا، جھوٹے نو سچا نہیں مندا تے سچے نو جھوٹا نہیں مندا، سچیاں نو سچا ہی مندا ہے۔ شہیداں نو بھی پورا مہینہ حضرت امام حسین نو سلام پیش کیتا ہے نا آپ، ساڑھے سر دے تاج حضرت امام علی مقام امام حسین ہونا تو بغیر گزارا کوئی نہیں، اسی لنگر یہ سے درد صدقہ کھانے ہیں، آل بیت دا صدقہ کھانے ہیں، الحمدللہ تے جنت بھی حسین سنین کریمین دا صدقہ جانا ہے، کیونکہ جنت دے مالک حضرت امام حسن اور حسین، ہاں جی الحسن والحسین سیدہ شباب آل الجنہ، کما قال نبی صلی اللہ علیہ وسلم، آقا نے فرمایا میرا حسن تے میرا حسین جنت دا سردار ہے، جنت دے سردار نے، تے جڑا حسین پاک نو شہید ہی نہیں مندا آندا ہے باغی نے، وہ اپنا ٹھکانہ جنت تو بغیر ہور کدھرے بناوے، جن دے مالک نے مالکاں نے تو پھر ان سے نہیں نہ بڑھن دینا، ولایت کنوں آندے نے، پتہ چل گیا نا جی، صالحین تو مراد اولیاء نے، صالحین تو مراد اولیاء، من النبیین والصدیقین والشہداء والصالحین، انہاں تے میرا انعام ہویا ہے، اللہ فرماندا ہے انعم اللہ، انہاں تے میرا انعام، انہاں تے میرا انعام ہویا ہے، سارے بولو کنہ کنہ تے، پہلا کون ہے؟ نبی، پہلے کون؟ نبیاں تے انعام اللہ دا، بولو تو صحیح اللہ دا، دوسرے کون نے؟ صدیق، دوسرے کون نے؟ صدیق تے انعام اللہ دا، تیسرے کون نے؟ شہید، شہیداں تے انعام اللہ دا، چوتھے کون نے؟ صالحین، اولیاء، اولیاء تے انعام